یہ نعت خانی تمہیں بہت گھٹ ملے گی. یہ نعت خانی ہوں رہی نہیں دنیا دے وچ, آہستہ آہستہ ختم ہو رہی ہے. نعت دا یہ انداز یہ ہوں اسی نال ہی انشاءاللہ لے جاواں گے. ہوں بوئے باریاں ٹپ کے تے آواں گی ہوا بن کے. ہوں انہاں دیاں طرزاں تے نویں نویں گانے آؤندے نے. شاعر نو کچھ کرنا نہیں پیندا, کچھ سوچنا نہیں پیندا. اسے زمین تے نعت لکھی, اسی طرز تے اگلے نے پڑھ دیتی تے تسی اپنا سبحان اللہ واہ واہ. تواڈے سنن دا ذوق بھی یہ ہو گیا کہ بغیر فلمی گانے دیاں طرزاں تے تسی نعت نو سمجھدے ہی نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم شافع روز جزا نے قیامت دے دن مقام محمود تے تشریف فرما ہون گے. انہاں دی ابرو دے اشارے دے بغیر کوئی بندہ جنت وچ نہیں جا سکے گا. تے اگر مجازی محبوب واسطے رنڈیاں تے طوائفاں اینیاں کوشش کردیاں نے, شاعر اینی کوشش کردے نے, مہدی حسن تے نور جہاں اینی کوشش کردے نے کہ او محبوباں دا محبوب جڑا ہے کہ جدی مرضی تو بغیر کسی نے جنت وچ نہیں جانا, جدوں او دی تعریف کرن لگو کہ احتیاط اور ادب دا دامن تھامیا کرو. اینا سستا نہ اپنے محبوب نو سمجھو کہ ایک رنڈی اور طوائف دے گائے ہوئے گانیاں دے اوتے لکھے ہوئے بول اور او دیاں طرزاں تے تسی نعتاں پڑھنیاں شروع کر دو تے سبحان اللہ کہنی شروع کر دو. میں 58 سال دا ہوں, میں بڈھا ہو گیا تے جدوں تواڈے سامنے آ کے پرانا شخص کوئی نعت پڑھے تے تسی سبحان اللہ اگوں نہیں کہندے. اے تے تواڈا حال ہو گیا. خدا دے واسطے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت نو پہچانو. اس ذات دا کلام, اس ذات دا بیان کسے مستعمل جھوٹے برتن وچ استعمال نہیں ہونا چاہیے. تو کوشش کرو, نعت خانوں محنت کرو, انہاں دا کلام نویں تو نواں اچھے شاعر لکھن والے نے کلام ڈھونڈو, خود طرز بناؤ, سکھو استاداں کولوں. جیڑا آوندا داڑھی منی ہوئی, اتنے کریم لائی ہوئی, لپسٹک لائی ہوئی تے فلمی گانیاں دی طرزاں فلمی گانے. سب تو پہلے مینوں اج دکھ ہویا تسی سبحان اللہ گھٹ گئی ہے. میں اور تہاڈا اشتہار پڑھیا اور اشتہاراں دے وچ شخصیت پرستی نو جگہ نہ دیو. یہ میرا آخری پیغام ہے. حسان الاثر دا مطلب یہ ہوندا ہے اس زمانے دا حسان بن ثابت. کسی نعت خان نو حسان پاکستان نہ کہو, حسان الاثر لکھن دی کوئی ضرورت نہیں. حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ وہ شخصیت نے عشرہ مبشرہ, کاتب وحی, حضور دے صحابی, حضور دیاں مخدرات وال آن جان پیغام لیاؤن والے امین صادق. او دے نال دا ماں نے جمنا کدھر, جنوں سرکار ممبر تے آپ بٹھا کے چادر بچھان تے کہن پڑھ حسان کی لکھے ہی میرا قصیدہ, کہ وہ کہے وَأَحْسَنُ مِنْ كَلَمْ تَرْقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ كَلَمْ تَلِدِ النِّسَاءُ. اور تیرے جا کسے حسین ماں نے جمعے ہی نہیں. خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ, اور تینوں اللہ نے ایسا عیب تو پاک بنایا كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ, انج لگدا کہ جویں تینوں پوچھ کے تینوں بنایا. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں آکھیا او کی تو شاعرانہ اپنی تعلی استعمال کر گئے, پوچھ کے بھی اللہ کسی نو بناندا نہیں. وہی نازل ہوئی, روح الامین نازل ہوئے کہ روح الامین نے کہا کہ حسان بن ثابت نو کو اللہ دا منہ سلامت رکھے. کی کیا تو پھر کہے مقرر ارشاد. اے مقرر اسی کہنا جناب دوبارہ پڑھو, اے جبریل علیہ السلام دی سنت ہے. کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے پھر دعا فرمائی ممبر سے بیٹھ, اللہم ایدہ بروح القدس, یا اللہ دی روح القدس نے مدد فرما. او حسان بن ثابت تسی جنے کھنے میرے جے بے عمل بندے دے نال حسان الاثر. تو خدا دا خوف کرو, پیار محبت کرو ہر ایک نال. تہاڈی یہی شخصیت پرستی جیڑی ہے اج نقشبندی چشتی دے خلاف, چشتی قادری دے خلاف, قادری سہروردی دے خلاف. اپنے پیراں نو حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے جے بہتے بچیاں دے وچ عورتاں اپنے بچیاں نو لے کے بیٹھیاں تے کسی دا بچہ خوبصورت ہے تے اپنے بچے دی بہتی تعریف نہ کرو کہ جدے بچے سونے نہیں انہوں ایویں تکلیف ہوئے. وہ تے نبی ایسا ہے کہ پھل کھا کے کہندا ہے کہ گوانڈیاں دے بوئے دے سامنے نہ سٹو. وہ پھل نہ کھا سکتے ہون تے انہاں دی دل آزاری ہوے بچیاں دی.
ਤੇ ਤੁਸੀਂ ਹਰ ਜਣੇ ਖਣੇ ਦੇ ਨਾਲ ਸ਼ਕਤੀਤ ਪ੍ਰਸਤੀ ਅੱਛੀ ਨਹੀਂ, ਅਦਬ ਅਦਾਬ ਕਰੋ ਸਾਰਿਆਂ ਦਾ, ਠੀਕ ਹੈ।